اللہ استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ۔ میری زبان جو اگر کوئی غلط کلمہ نکل گیا ہے تینوں مصطفیٰ دے پیار دا واسطہ معاف کر دے۔ اگر میری گفتگو تیری ذات نے پسند فرمائی ہے پھر سانو سارے نے عمل کی توفیق عطا فرما۔ ساڈے ویڑے اجڑ گئے، ساڈے گھراں وچ ناچاکی، لڑائی جھگڑا فساد، کئیاں ویڑیاں وچ بچیاں بول پئیاں باپ کی عزت نہیں پیا کردیاں، کئیاں ویڑیاں وچ باپ نوکر غلام بن کے بیٹھا بہ گیا، پتر بول دیں تے بڈھے باپ نو ذلیل کر رہے ہیں۔ کدھر نوح دی حکومت ہے، کدھر دنیا داری اخیر ہو گئی ہے، کدھر نماز والا چج نہیں رہا، کوئی وہ بھی ویڑے سال سال جنہاں دے کرو قرآن نہیں پیا کھلدا، غریباں مسکیناں نوں ٹکے مارنے تے بیٹھاں وچ زانیاں تے شرابیاں نال یاریاں نبھاندے۔ اللہ میریا امت مصطفیٰ فریاد کر رہی ہے، زہرا دے بابے دے غلام حاضر نے، حسنین دے نانے دے درد سوالی سوال کر کے چولیاں پھڑا کے حاضر ہو گئے۔ آج ساڑھے دے ترس کر، رحم کر، راضی ہو جا، مہربانی کر دے، میں مندہ، میں پورا، میرا کردار گفتار کر سب کچھ کرنا ہے۔ میں گل کر لگیا میں نہیں سوچیا، کام کر لگیا میں نہیں سوچیا، نہ میں تینوں چانن چ منیا ہے، نہ ہنیرے چ منیا ہے۔ غیبت، گلہ، چگلی، بخیلی، لالچ، ریاکاری تے مکاری میری زندگی دا زیور ہے۔ دھوکھا باز میں ہاں، ہمسائے دا گلہ کرنا، ماں نو کنڈ کر کے بہنا، باپ نو دھکے مارنا، پیسے دی خاطر ہوئے تے دشمن نو سجن بنا لینا۔ مولا میں بھول گیا، میں بھول گیا، میرے رستے کالے ہو گئے، میں اپنے ہاتھاں دے نال بڑیاں بڑیاں بٹیاں دیاں دیواراں کر رہی ہیں، جڑیاں دیواراں میں خود لگ نہیں سکتا۔ عجیب جا انسان، شکل تے میری انسانہ والی ہے، رنگ روپ تے تو میں نو عطا کیتا ہے، اے تے نبی محمد دا صدقہ ہے جدی وجہ تو میری شکل نہیں بدلی۔ میں پچھلے نبیاں دے امتیاں دے کردار ویکھے پھر قرآن جو سنیا کہ انہاں دیاں شکلاں بدل گئیاں، اللہ ہو جے میں سارے کام کیتے تے جڑی میری شکل نہیں بدلی اے علی دے ویر دا صدقہ ہے، اے ابو طالب دے بھتیجے کی سرداری دی وجہ تو اے عبد المطلب دے ویڑ دے چانن عبداللہ سردار دے لخت جگر دا وسیلہ ہے جڑے میری شکل نہیں بدلی۔ میرے کرتوت گندے، میں برا، میں دھوکے بازاں، میں کیڑا جرم ہے جڑا نہیں کیتا۔ میرا تے خاندان قبیلہ بہن برا سارے میرے کردار تو بدبو محسوس کر رہے ہیں۔ آج میلاد دیاں برکتاں دے صدقے میرے انگ انگ وچ خوشبو عطا کر، انگ انگ نوں تبدیل کر دے۔ آج پل پل میرا کرم نوازیاں نہ بنا دے، میریاں نگاہاں چنگیاں کر دے، میری گفتار کردار بہتر کر دے، میں تیرا بن جاواں۔ میں رول گیا، میں بھول گیا، میں اپنے پیراں چاہ کے کنڈے رکھ لے، اس پیر میں میں زخمی کر کے جتی پان جوا نہیں رہا، اس دل میں میں کارا کر لیا ہے، اس دل تے میں زنگ لا لیا ہے، اس دل تے میری اخیر ہو گئی ہے۔ انہاں سوچا نو میں دنیا دیا سوچا نہیں گرفتار کر رہا ہے۔ میں موٹر سائیکل تے گڈی تے خاموش جا رہا، کدی کوٹھیاں بنانا، کدی کاراں خریدنا، کدی شریکاں نو ہار دین واسطے، ایویں ہی پتہ نہیں کیڑے کیڑے خیالات گما۔ اج کرم کر دے، مینوں محمد دا خیال عطا کر، میریاں سوچا نبی دا پیار آ جائے، میرے ذہن وچ نماز گم ہوئے تے مینوں خوف آوے کہ میں رب دیاں نعمتاں کھادیاں تے میں ادا شکر ادا نہیں کیتا۔ مینوں 5 وقت دا شرم آلا، حیا آلا، غیرت آلا، جماعت آلا، عزت آلا، وقار آلا، مسکینی آلا تے مہربانی آلا پاک نمازی دے صدقے نمازی بڑھا۔ میری نماز میں سنیا ہے کہ تیرے رسول فرمایا ہے الصلاۃ معراج المومنین، نماز مومن دی معراج ہے۔ کدوں مینوں اے معراج نصیب ہوئے گی؟ میری نماز کدوں صادق ہوئے گی؟ کدوں میری نماز قائم ہوئے گی؟ کدوں نماز دے بدلے میری آنکھوں وچ شرم آوے گا؟ قرآن کہندا ہے بے شک نماز بے حیائی کے کاموں سے روکتی ہے۔ اللہ میرے میں نمازی بھی دیکھے کردار لانے والے بھی دیکھے، میں نمازی بھی دیکھے دھوکھا باز بھی دیکھے، میں جماعتاں نال نماز پڑھنے والے بھی دیکھے،
حق کھانا لے دیکھے میں ایسی نماز نہیں چاہتا جی دکھاوے دی نماز کے ہوئے پر نماز کا جلوہ میرے قلب پہ نہ ہوئے میں نے ایسی نماز عطا کر میرے مولا جس نماز میں شرم دا زیور ہوئے حیا دا لباس ہوئے غیرت دا اڑنا تے بچھونا ہوئے میں نے اجدی زندگی عطا کر تیرے رسول فرمایا اجدہ ہو کے رو ذکر کریں تے لوگ دیوانہ آکھن تیری شکل ویکھن تے لوکاں نوں رب یاد آ جائے اللہ کتھے میں کردہ کتھے تیری ذات کبریا کتھے میں پلید کتھے تو رب العالمین ان اللہ علی کل شیء قدیر مولا آج میرے وصف تبدیل کر دے آج میرے کردار نو پختہ کر دے آج میری گفتار نو پاک کر دے آج میرا ذہن چنگا کر دے اس میلاد دی برکت دے صدقے اس میلاد دی عظمت دے صدقے گھر والے تے کروڑا رحمت ہوئے جنہاں اتنے نبی دے مہمان بلائے ہر مہمان دے قدمہ دی برکت دا واسطے ہی سب ساتھیاں نو عشق رسول دی دولت نال مالا مال فرما سب دے سینے روشن کر دے رزق پاک کر دے کاروبار چ برکت دے جنہاں دیاں جوان تھیاں بیٹھیاں تینوں کو دور دیاں تھیاں دا واسطہ نیک رشتے عطا فرما دے جنہاں دے پترہ دے گھر کاروبار نہیں حسنین کریمین یہ تحرکم تطہیر آلہ دے جلوے آلے حسن حسین دے صدقے بچیاں دے کاروبار چ برکت عطا فرما علی دی للکار دے صدقے علی دی شجاعت دے صدقے علی دا کل ایمان ہون دا واسطے ہی میں نے بھی صاحب ایمان کرتے صدیق دی صداقت فاروق دی عدالت عثمان دا حیا نبی دے غلامہ دی غلامی دی قبولیت صدقے میں نے یقین ہے دعا منظور ہو گئی ہے قبول ہو گئی ہے میں کوئی دنیا دار دے دروازے تے حاضر ہویا میں کوئی بودے کول تے نہیں آیا جنہیں کسی کو مانگ کے لے کے دینا ہے میں نے فخر ہے میں رب العالمین دی بارگاہ حاضر ہوں میں ان اللہ علی کل شیء قدیر حنان و منان واحد احد شاہد اللہ دے حق کے حاضر ہوں میرا یقین پختہ ہو جائے میرے یقین نو محکم کر دے میں نو یقین ہے تیرے در تو آج تک کوئی خالی نہیں گیا میرے مولا دوارے ہرانے سجدے صدقے میری دعا مستجاب فرما غارِ سور دے اس مقام دا صدقے جتے تیرے رسول نے سکون پایا سی اس تسکینوں راحت و چین دے صدقے میرے مجسمے تے بھی کرم فرما دے بانیان محفل انجمن والے مسجد کمیٹی علماء کرام نعت خوان صاحبان میرے مرشد غلام یاران طریقت سفر العشق دے ساتھی تے شاہکار فطرت غلام جتنے حاضر ہوئے سب کی تمناواں پوریاں فرما دعاواں قبول فرما مولا قرض گزارا لین دین دے معاملے سے پریشان قرضہ چڑھ گیا چالاں بڑیاں چلیاں پر لیندہ نہیں چڑھتا جا رہا ہے بڑا پریشان بڑا مجبور سب کچھ کیتا ہے پر کچھ کرن جوگا نہیں آج مہربانی کر دے قرضے تو نجات دے قرضے تو نجات دے لین دین دے معاملے سرخ رو فرما جدو تو کرم دے چھٹے مارنے جدو تیرے کرم دی چھل ہونی ہے جدو تیری رحمت نزول ہونا اتنے ملکان دے قرضے لائے جاندے میری کیلی حیثیت ہے مولا میں نہیں چاہتا کہ میں مر جاواں کہ کوئی میری اولاد کرو آکے بڑھا کھڑکا کیا کہ تیرے باپ نے میرا اتنا کوئی دینا سی میں نے مرد تو پہلا سرخلو کر دے میرے کو غلطی ہو گئی ہے میں اس نفس دی قید چپہ کے اس لالچ شیطان دے چال میں جا کے میں اپنے جہاں سجنہ کرو منتہ کر کے چارانے لین پر وہ میرے کو دے نہیں بھی ہوندے میں مجبور ہو گیا میری مدد کر امداد کا دروازہ کھول رحم کر دے کرم کر دے مہربانی کر دے جس طرح تیرے مصطفیٰ نے بدر دے مقام تے ہاتھ اٹھا کے عرض کی تھی کہ مولا اگر 313 نہ رہے تیرا نام لیوا کوئی نہ رہے گا تے مصطفیٰ دے صدقے تو امداد کر کے مسلمانوں نو فتح عطا فرمائی نصرت ہوئی تے دعا قبول ہوئی محمد عید اللہ دے حقہ دے صدقے بدر دی دعا دے صدقے آج اس دعا نو قبول ہو منظور فرما منظور فرما تیرے سوا کوئی در نہیں جتو خیر منگا کوئی بوا نہیں جتے عرض گزارو ماں اور کون ہے
رب العالمین تے تو ہے، رب العالمین تے تو ہے، جہان دا پالن والا پیدا کرنے والا تے تو ہے، تو ہی آکھیا فبأي آلاء ربكما تكذبان، میرے کو غلطی ہو گئی ہے، آج میری خطا لو نہ اپنی عطا دے دروازے کھولن والے میری دعا مستجاب فرما، قبول فرما۔ میرا دل پیا کردا ہے میں ساری زندگی مدینے گزارا، رمضان دے روزے میرے مدینے ہون، کدو کرم کرے گا جدو پھر بلاوا آئے گا، بار بار بلاوے دی التجا ہے۔ جنہیں پچھلے سال اس تو پچھلے سال انہاں سارے نے وچوں کہیں نہ کہیں ہیرے گورے نہ یابن مدینے دا دیدار کرائی، آج بھی کرم کر دے، آج بھی رحم کر دے، آج بھی دعا قبول فرما، آج بھی مستجاب فرما، آج بھی رمضان تو پہلا حاضری دا دروازہ کھول دے، منظوری فرما دے۔ زہرا دے بابے دا واسطہ ہی تینو چادر تطہیر دا واسطہ ہے، تینو زہرا دی غیرت دا واسطہ ہے، تینو زہرا دی پاکیزگی دا واسطہ ہے، نبی محمد دی پاک اس بیٹی دا صدقے ہی جدے قدمہ دی مصطفیٰ کملی بچھائی سی، اس مصطفیٰ دی اس اسنانی کی دا صدقے ہی عمرہ کرن بھی حج کرن بھی توفیق عطا فرما۔ کدو میرا اے وجود گندا اے رام بن کے جا کے آکھے گا لبیک اللہم لبیک لبیک اللہم لبیک لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک۔ میرے سب ساتھیاں دے التجاواں منظور فرما، سب نو بیت اللہ دا دیدار عطا کر، خانے کعبے دی حاضری ہوئے، پھر میرے جا گندا ہجر اسود دا بوسن صدقے جاواں، میں قربان جاواں، پھر میں خانے کعبے دے دروازے دی دہلیز نو پھڑ کے نالے خانے کعبے دے غلاف نو پکڑاں تے نالے تیرے گھر دے دروازے تے کھلو کے اپنے دکھ سناواں۔ اللہ میریا تیرا دین کو لگا، پھر میں تجھے قرارے تے جاواں، پھر میں رکنے یمانی تے جا کے رو رو کے انہاں یاداں نو یاد کراں، جتھے یاداں نو یاد کریے تے حیدر دا نام آ جاتا ہے، پھر مینوں مقام ابراہیم تے 2 نفل نصیب ہون، پھر میں شکرانے دے نفل پڑھاں، پھر میریاں رگاں وچ آب زمزم دا جلوہ روشن ہوئے، میری گندگی، میری نجاست، میری پلیتی آب زمزم پین تو بعد دور ہوئے۔ کیا کرم دا ویلا ہوئے گا جدو میرے جا گندا صفا تو مروہ، مروہ تو صفا، صفا تو مروہ، مروہ تو صفا، 7 چکر لان تو بعد شکرانے دا سجدہ کر کے تیرے بیت اللہ ہاتھ اٹھا کے آکھاں گا شکر ہے مولا اس گندے نو قبول کیتے ہی، کرم کیتے ہی، رحم کیتے ہی، صدا میری نسل، میرا قبیلہ، میرے سجن ساتھی، آنگ صاحب برادری، پنڈ والے برادری والے سدا تیرے گھر دے مہمان بنتے رہے۔ جدو میں پھر 2 چادراں چٹھیاں لا کے غسل کر کے کپڑے پا کے پھر دن چڑھے میرا، تیرا دن چڑھنا ہے شاءاللہ میرا بھی دن چڑھ جائے، تیری تو اندھیرے نو چانن چ بدلنا ہے شاءاللہ میرا بھی اندر دا اندھیرا چانن چ بدل جائے۔ جدو ہر شے عیاں ہونی ہے، جدو رات ہوندی ہے پھر اپنا ہاتھ بھی نظر نہیں آوندا، جدو دن چڑھدا ہے دوجیاں دے بھی ہاتھ نظر آوندے، اس نظر آون والے ویلے دے صدقے میں باب السلام دے بوئے تے جاواں، میرا وجود ہے این اگاں جاوے تے میں ویکھاں کہ مسجد نبوی سونی ہے، جتھے تیرے نبی نے شب و روز گزارے، جتھے جبرائیل آندا رہا ہے، میں محراب مصطفیٰ دا دیدار کراں، میں ممبر محمد تے جا کے عرضی پیش کراں، پھر میں ریاض الجنہ میں صدقے جاواں، میں دنیا تے جنت دے وچ جاواں سجدہ ریزی کراں۔ کیا میری قسمت ہوئے، کیا میرے مقدر ہون، کیا میرا بختہ دا ستارہ چمک جائے، جتھے مصطفیٰ دے قدم لگے اتھے میری جبی خاک نال مل کے سبحان ربی یا لالا دیا صدا بلند کرے۔ پھر میں او ویکھاں بورڈ جتے لکھیا ہے محمد حق والا سی، پھر اگلے بورڈ تے لکھیا ہے جنہیں اتھے آ جانا ہے اتھے رسول دی شفاعت واجب ہو جانی ہے۔ پھر میں صدقے جاؤں سنہری جالی تو جس سنہری دی جالی دے سامنے میں نے کھڑا ہونا نصیب ہونا ہے،
پھر میں آخنا الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، انا عاجز سائل مذنب فقیر حقیر ذلیل مسکین وانت نبی وانت کریم، المدد یا مصطفیٰ، المدد یا حمد، آغثنا یا رسول اللہ، آغثنا یا حبیب اللہ۔ میرا انگ انگ مصطفیٰ تے قربان ہوئے، میرا پل پل مصطفیٰ تے قربان ہوئے، تیرے کرم تو صدقے جاواں، جدو میں بابے جبرائیل تے کھلواں، پھر صفا صحابے صفا دے چکوترے تے میں نے نفل نصیب ہو، باب النساء تو نکلا تے بابو بلال تے کھلو کے خضرہ تے گنبد دی زیارت کر کے پھر بیت اللہ ہاتھ چکیا کھاں، مولا شکر ہے میں نو خضرہ دے مقید دردہ دیدار عطا کی، پھر میری نظر جاوے میں جنت البقیع لے جاواں، بی بی زہرا دے اولاد رسول نے سلام پیش کرا، میں فاطمہ بنت اسد دے اس پاک مرتبت تے جاواں جتھے رسول خود قبر چ لیٹے سن، صحابہ کرام دی زیارت کرا، صحابہ کرام کو درود و سلام پیش کرا، جدو میرے وقتاں دا ستارہ چمکنا ہے، جدو تو میرے تے راضی ہونا ہے، میرے تے کرم کرنا ہے، میری دعاواں قبول ہونیاں، پھر میرے نصیب کھلنے، تو میں امیر حمزہ دے دروازے تے جا کے دستک دینی ہے، میں امیر حمزہ دے بوئے تے جا کے سوالی بڑھنا ہے، میں مدینے جا کے سنیا سی، میں نوی قاشق دے آکھیا سی سید آدیا جیڑا بندہ امیر حمزہ دی سفارش کو آوے، پھر بتیجا چاچے دی دعا رد نہیں کرنا، بتیجا چاچے دی گل نو موڑدا نہیں، تے جتنا محمد نو امیر حمزہ نال پیار سی، کائنات تے یہ ہو جا چاچے بتیجے دا جوڑ نہیں ہونا، کیا میرے نصیب والا ستارہ چمکے گا، کیا میرے تے کرم دی بارش ہوئے گی، جدو میں امیر حمزہ دے قدمہ کھلو کے آکھاں گا او لاجپالا، او سخیہ، او مہربانا، او پلاوی، او وسطہ روے، او آباد روے، میں نتے دا نالا کے محمد بوئے تے سوال پیش کر دے، بات ہے میرے مقدرن چمکان والیا، پھر میں اس جگہ تے جگہ ہے جیسے خندق دی خدائی تے تیرے رسول دے ہتھاں تے چھالے پڑے، پھر میں مسجد قبلہ حسین دی زیارت کرنی ہے، میں دو مہربانی تھاں تے سجدہ ریزی کر کے پھر میں مسجد قبا حاضر ہوں، میں اس جگہ تے جاواں جتھے باہر دروازے تے لکھے ہے جڑا اتھے آ کے 2 نفل پڑھے قبول عمرے دا ثواب ہوتا ہے، بار بار مسجد قبا دی زیارت ہوئے، بار بار نبی دے در دا غلام ہوا، آج میری دعا نو رد نہ کریں، آج میری دعا نو قبول کر لے، منظور کر لے، تیرے خزانے چ کمی نہیں، پیسیاں تے سکیاں تے دولتاں نال تیرے در دا دیدار نہیں ہوتا، جدو تو کرما دے چھٹے مارنا سکیاں سڑیاں واللہ تے بھی پہ جاتا ہے، جدو میری موت دا ویلا آوے میں پتر لو نہ ویکھاں، اولاد لو نہ ویکھاں، دنیا دے مال لو نہ ویکھاں، میں غم لے کے نہ جاواں میرا فلانا رہ گیا ہے، میرا کم ادھورا رہ گیا ہے، بلکہ اس حال وچ جاواں جدو میری جان لواتے آوے، میرا وقت نزا قریب ہوئے، میری جان نکلن لا پوے، میں اس شوق وچ جاواں، میں اس محبت وچ جاواں، میں اس دید وچ جاواں، قبر تے سونے دا دیدار ہونا ہے، تے جدو میری جان لواتے آوے کرم کری، راضی ہوئی، مہربانی کری، جدو میرا وقت مسافر ہوئے، میری جدائی دا ویلا ہوئے، میرا روح مسافر ہو رہا ہوئے، محمد آل محمد درود پڑھدا دنیا تو جاواں، صلی اللہ تعالی علی حبیبہ محمد وعلی آلہ وصحبہ اہل بیت اجمعین برحمتک یا ارحم الراحمین، اللہ